یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک، اے انسان ما غرک بربک الکریم، تینوں کس چیز نے تیرے عظیم رب تو دور کر دیتا ہے، تینوں کس چیز نے تیرے کریم رب تو دور کر دیتا ہے، تینوں کس چیز نے تیرے کرما والے رب تو دور کر دیتا ہے؟ او خالق و مالک الذی خلقک فسواک فعدلک، جس اللہ نے سونیاں شکلاں عطا فرما دیتیاں نے، جس رب نے سونیاں بناوٹاں عطا کر دیتیاں نے، آؤ اللہ پاک دی ذات وال جندہ تعلق رب نال بن جامدا ہے، رب پھر اوندے بن جامدے نے۔ عربی دا قول ہے نا اللہ والے دا، من کان للہ کان اللہ لہ، اور دنیا دے لوگ جڑا بندہ رب والا بن جاندا ہے اللہ اس دے بن جاندے نے۔